خیبر پختونخوادری گراں وزیر اعلیٰ تو متعلق پارلیمانی کمیٹی دا اجلاس وی بے نتیجہ ختم معاملہ الیکشن کمیشن کو بھجوان دے اتفاق بلوچستان نگراں وزیر اعلیٰ دے معاملے تے عبدالقدوس بسنجو تے رحیم زیارتوال اج بال مل سن پنجاب نگراں وزیر اعلیٰ سانگے نون لیگ چار نعرے تے شہباز شریف تے محمود رشید دے درمیان اج ملاقات وچ وڈی پیش رفت امکان شہباز شریف بھی ہیں اور ان کا پورا ٹولہ بھی ہے جنہوں نے دن دہاڑے لاشیں گرائی ہیں خون کے دریا بہائے ہیں ماڈل ٹاؤن کے شہیدوں کا انصاف بھی دیکھنا ہے پاکستان عوامی تحریک کے سربراہ ڈاکٹر طاہر القادری وطن واپس پہنچ گئے لاہور ایئرپورٹ سے کارکن استقبال کیا طاہر القادری آخدن شریف حکومت خون دے دریا بہے حساب تریونا ہو سی جیل نواز شریف کا انتظار کرنی پی ہے سپریم کورٹ دے حکم تے عائشہ احد دی درخواست تے حمزہ شہباز دے خلاف مقدمہ درج کر دیا گیا ایف آئی آر اچ عائشہ احد تے تشدد لٹ مار تے ہراساں کرن دی دفعات شامل ذوالفقار چیمہ تے ایک ڈوگر تے رانا اقبال وی نامزد خان پور اچ محکمہ ریلوے دے عملے دی ملی بھگت نال ریلوے دی زمین تے قبضہ جاری ہے لوکاں زرعی زمین تے دکاناں تے مکان بنا تے کرایے تے چڑھا دتے